بسم اللہ کریں جناب۔ تے ساڈے نبھ گئے ویلے خوشیاں دے، سب تے بدل زوال دے چھا گئے۔ واہ واہ۔ بالآخر سکھ مجبوریاں دے، حالات دی زد وچ آ گئے۔ تے ساڈی انگلی نپ کے ٹرن they عادی، انج یکدم مکھ پرتا گئے۔ میں راز مذاق توں ہتھ نپیا، او جھڑک کے ہتھ چھڑوا گئے۔ واہ واہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جدوں اس مکھ توں نقاب ہٹایا، سنے انگلی ہوٹھ ٹکی گئے۔ ہائے ہائے ہائے۔ تے جنہاں کدے نہیں پیگ توں ودھ پیتی، ہکے ساہ وچ بوتل پی گئے۔ حد مک گئی یار نفاست دی، حد مک گئی یار نفاست دی، جھٹ دانش ہوش کھڑی گئے۔ او ٹریا پھلاں دیاں پتیاں تے، اوندے وت وی پیر چھلی۔ ہائے ہائے ہائے۔ زبردست۔ واہ واہ۔ بھئی تیتھے بخت جو ہے توں رکھ سکدا ایں، کدی کوئی ڈولا، کدی کوئی۔ ہائے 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 ہائے۔ واہ واہ۔ تے میتھے آن کے ڈھاندا اے مصیبتاں دا، کدی کوئی شعلہ، کدی کوئی شعلہ۔ تے تیری کرن خان زیارت تے آندا اے، تیری کرن خان زیارت تے آندا اے، کدی کوئی ٹولا، کدی کوئی ٹولا۔ ہائے ہائے ہائے۔ تے ساڈے نال تے حالات وی مخلص نہیں، کدی کوئی رولا، کدی کوئی رولا۔ ہائے ہائے ہائے، زبردست، زبردست۔ جی، بسم اللہ کراں جناب۔ باہیں تے روز سویندا کوئی نہیں، بھارے کہیں دے چیندے ہی کوئی نہیں۔ مطلب دی اج دنیا زخمی، سچا پیار کریندا ہی کوئی نہیں۔ واہ، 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 زبردست۔ جی بھائی، توں کر نہ کر ساڈے نال وفا، ساڈی تیڈے نال وفا رہسی۔ جیو۔ خوش وسدا رہو وچ غیراں دے، ساڈی ہر دم ڈھول دعا رہسی۔ ہائے ہائے ہائے۔ تے ہوسی تیڈی تانگھ قبر توڑی، ساڈی رب دی ذات گواہ رہسی۔ او متاں سمجھیں تیکوں بھل ویساں، ساڈے دل وچ پیار سدا۔ ہائے ہائے ہائے۔ موقع تے، موقع تے۔ جی، بسم اللہ کراں جناب۔ ہک غربت شکل ونجا چھوڑی، دوجا سجن وی رخ پرتا گئے۔ ہائے ہائے ہائے۔ تقدیر دا اے جیہا پھیر لگا، میڈا نام نشان مٹا گئے۔ تے جیویں گھن کھا ویندا اے لکڑی نوں، اوویں غم سجناں دے کھا گئے۔ افسوس غریب دے اجڑن دا، کئی لگدے جشن منا۔ ہائے ہائے ہائے۔ کیا بات۔ واہ، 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 کیا بات۔ بھائی جان، میں ہک شعر لکھیا اے۔ میرا سجن جو ایں تاں نیکی کر، کوئی دے انمول نشانی۔ ہائے ہائے ہائے۔ تیری شکل وی ڈٹھیاں سال پئے ہوندن، کھا گئی اے اے پریشانی۔ ہائے ہائے ہائے۔ تے مینوں ہک واری مل ونج رب دے ناں تے، دے نکی جئی چن قربانی۔ تے جنوں شانی شانی آہدا سیں، پیا وچھڑ کے مردا ای شانی۔ ہائے ہائے۔ کیا بات۔ مر گیا پیار کر کے۔ نہ ڈنگ پرتے، نہ رت بدلی، نہ بدل ساون دے گجے۔ نہ مست بہار آئی گلشن وچ، نہ پھل کلیاں وچ سجے۔ تے نہ بھرم رہیا میری غربت دا، نہ دکھاں پردے کجے۔ شانی پیار توں باز نہ آیا، نہ سجن ظلم توں بھجے۔ لب سرخ گلاب دے پھل وانگوں، اکھ تیر تے نک تلوار اے۔ اے سجن دی تعریف اے بھائی جان۔ جی، جی، توصیف اے بھائی جان، جی۔ لب سرخ گلاب دے پھل وانگوں، اکھ تیر تے نک تلوار اے۔ ہن وال مثال گھٹاواں دی، قد کاٹھ سر اتے آڑ اے۔ ہائے، ہائے، ہائے۔ تے رخسار تے عاقب تل کالا، رخسار تے عاقب تل کالا، رنگ روپ دا پہرے دار اے۔ چن نال کیویں تشبیہ دیواں، بے داغ میرا منٹھار اے۔ ہائے، ہائے، ہائے۔ زبردست۔ بھائی جان، اے سنگتیاں واسطے دوہڑا اے۔ جی، جی، ارشاد۔ ہووے شوق جے سنگت نبھاوݨ دا، نقصان اٹھاوݨے پوندن۔ جی ہو۔ ہائے۔ وت طعنے مہݨے ہر کہیں دے، ماہی سر تے چاوݨے پوندن۔ تے گلے لاݨا پوندا اے غربت نوں۔ کیا بات۔ دھکے در در کھاوݨے پوندن۔ او انجے سنگت سلامت نہیں رہندی، گھر بار لٹاوݨے پوندن۔ کیا بات ہے جی، کیا بات۔ سجن تے سجن دا خواب ویہندا ہے، تینوں دس ویکھیا کیویں ویہندا ہے۔ آہندا ہے، کڈا نیک جیہا ڈٹھا خواب راتیں، چپ کر کے سجن منی گئے۔ ہائے ہائے۔ تے جیہڑے غیر دے در تے بہندے ہن، اس در توں او ہٹکی گئے۔ لے مدت دی سک ابرار گئی، درداں دے تاک ولی گئے۔ او سانوں ککڑ دی وانگ فنا کیتا، کھلی اکھ تے سجن کھڑی گئے۔ ہائے ہائے ہائے۔ زبردست۔ بھئی سجن سجن نوں فون کر کے کی آہندا ہے، سنیا جے۔ بھئی فوناں نال گزارے نہیں ہوندے۔ فوناں نال گزارے نہیں ہوندے، لگی وقت تاں مل ونج آ کے۔ اساں دل دے بھار نوں ہولیاں کرنا ہے، تینوں سامنے سجن بہا کے۔ ہائی جھٹ دا جھٹ جے لگا آویں، دیوار فراق دی ڈھا کے۔ چلو درد غریب دے مک ویسن، تینوں دل دا حال سنا کے۔ واہ واہ۔ بھئی تہاڈا قدم مبارک، ست بسم اللہ، ساڈے سن سنسان شہر وچ۔ تے تہاڈے دسیاں ہی قاسم پک ہویا اے، اللہ واقعی وسدا اے ہر وچ۔ جی۔ تے سانوں جھلن دو پکھیاں، تساں نوٹ لو اکھیاں، ہوسو تھک گئے ڈھیر سفر وچ۔ ہائے، ہائے، ہائے۔ تے تہاڈے ورگے کدن مہمان ہوندن، اساں اجڑ گیاں دے گھر وچ۔ ہائے، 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 زبردست، زبردست۔